ہمارے تو کیسے گننا رہے یار اتنے میں کیک گھندا نویں کیک آئے نٹھے ودن. اچھا السلام علیکم دوستو کی میں حال چال امید کرنا سارے برا ٹھیک تے ٹھاک ہو سن تے فٹ تے فاٹ ہو سن تے آج دا ویلوگ کرنے پہ ہیں رات دا سٹارٹ. آج دا ویلوگ رات دا بڑا عمر ہاتھ لاگن. ٹھیک ٹھاک سے آج دا ویلوگ بڑا نالا ہے بہت مزے دا کیونکہ آج دا ویلوگ اساں بلائنے پہ رات دا ویلوگ. بڑا مزہ آنا پیا. آج دا ویلوگ بہت مزے دا بننا والا کی میں میں کو تا پتہ حالے کونی جو کی میں مزے دا بننا تے پتہ ہے بہت مزہ آ گیا بہت ٹھیک مزہ آنا پیا. حرامی ویلوگ والے اگو تے بڑسی یار حالے تے کو پتہ کونی ہونی مزہ آنا پیا. ہاں اچھا اچھا تو دوستو تو کو وان کے دکھانے کہ ساڈے شہر رات دا کی ماحول ہوندا اس ٹائم ایتھا کتے نہیں بھونک دے دیکھو آدے اسا رو بیٹھے. ہاں اسا رو بیٹھے نہیں موٹر سائیکل میں نا پیم گلی چوں تے میں کلاب گیا دلاور استاد رات دا ٹائم ہے تے جس دا بہت تھوڑا پیا دلاور استاد کو سا کوئی سننے ڈوڑا دلاور استاد ڈوڑا سنا سا کو دیکھن کوئی کہ ہے غربت تے کچیر گھتا لکھاں جا سجن ونجانی. ہے غربت تے کچیر گھتا میرے لکھاں جا سجن ونجانی. میری عزت وقار دے شہرت نو شریام جنازے چینی. نا مہردہ میں انہاں لوکاں تو ہتھ بان کے شیر مرانی. ایو عابد خار مان گیا ہم خدار تو ہتھ جڑو. واہ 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 دلاور استاد واہ واہ. تو دوستو جی میں رات دا ٹائم ہے تے انو رفیق استاد یا رفیق استاد ہاتھ لا یار مل تا پو بنا پہلے لالا رفیق استاد سا کو مل کے رات کو تا ساڈے شہر ودی عوام دلاور استاد ساڈے شہر صاحب اس ٹائم ملدے پن رفیق کو تے اصل تو دوست انو ساڈے چاچا قاسم ہی آ گئے. قاسم چاچا السلام علیکم. ہاتھ لے سو قاسم چاچا کیویں تے بیسے کتھا گیا قاسم چاچا؟ بس تھوڑا شہر گیا سی کام ہائی. اچھا اچھا بس ولے آنے اللہ پاک دے حکم نال. چلو ماشاءاللہ ماشاءاللہ بیا سنو ٹھیک ٹھاک شکر اللہ پاک دا ٹھیک ٹھاک ٹھیک ٹھاک. تو مزہ آئے تے ساکو دو ترے بندے ملن تے اسا انہاں نال تھاکو ملوایا تے ہن عمر کو پتہ کرنے جو عمر دا کیش لالا اے ٹھری فارا میں یار تے بجلی بھی آ گئی ہے. اچھا میرے ارادہ ایتھیا کھڑا ہے کہ کون ہاتھ لاواں کہ نہ لاواں لاواں صحیح تا یار بجلی لگ سی تا نہیں نہ تا تے ایک دفعہ چیک چھوڑ چھوڑ نہیں مت گپاں گپاں دی تو حرام کیا. اچھا عمر تھوڑا ہاتھ لا یار ہاتھ لینا میں ٹینشن کو نہیں. اچھا اے پہلے ڈال بجلی ہوں تلوے ہی سے ات تھلی تے یار نہیں لگدی پئی بجلی. اللہ معافی لگی تے تو ویسے کہاں رے بننا ہو نہیں یار موت ہی آتی اللہ دیہات واسطے. نہیں لیکن ایک غلط کام نہیں کرنا. آ جلو جلو گتے گتے کھیت نکلنے رات کو عمر گندا پیا شاید تے اساں دیکھنو دکان تے دیتے ہیں یار اس ٹائم دکان والا مالک کی سردی دی وجہ کو تھوڑا کجا لوٹا پیا ہے. خیر زیادہ ریس والے تھا لوسو لالا ہاتھ لے سو لالا اٹھیا یار کیا ہے لالا کوئی ایسا سنے دے کوئی نوی نوی شے یہ کوئی تا کو دعا نہیں اچھے نہیں بابا بوم بوم بابا دے گسڑی نہیں. ہاں بوم بوم بابا عمر کھانا پیا تے عمر اے اندھا کو تے یار نہیں اے چھوٹی سائز ہے نا اے نہیں اچھی نہیں دے رہی ہوندی اور ہاں اے 20 روپے ہوں کرے سوچا نا نہیں بھی اے خرچہ نہیں کرنا پوندا اے بوم بوم والے ببلا نہیں یار تک اچھا 10 روپے نہیں کروں چا ہاں بتا پیچھے کرانا تے چلو ہاں ٹھیک ہے ٹھیک ہے. تا عمر ساتھ شے گن گن تے ود جل دے کو تے ٹھیک ہے. حکم ہے شاہ گنو چا میں نے اسمیل استاد تو ہاں او تو کوئی ڈرامہ شرامہ کرتا ہے سو دیکھن کیسے کرتا ہے سو. اچھا لالا اس موبائل دے وچ کرتا ہے سو تے حال ایسا نہیں کرتا نہیں کیونکہ میرے کھانا بابا کھانا کوئی منہ میٹھا کر دے. ہاں دیکھن میرا ہاتھ یار تے یار کو لائٹ تے بال چمکن دے وچ نے لگو نہیں یار اے گڑا کونے نے کوئی اتنا بندہ شریز دی ہے ببل تک آ گئی. دوستو تسا کھانے تے سارے کو پہلے تسا کھا گنو پترے خان بڑا مزہ آ گیا یار ببل کھانا دیا کھانے پہ بٹ اج چکھی نہیں سارے کو ہے کہ ہاں خرچہ میں پترے مدا تک ریسی میں کو کیوں نہ کرے یار پترے دا خرچہ ہونا ضائع کوئی کر سکدے ہیں. تو دوستو اس ٹائم عمر بھائی دکان تے نہیں وڑا تو شے گندا پیا عمر تو کیسے گننا رے یار ات میں کیک گھندا نویں کیک آئے نٹھے ودن. اچھا یار سنوانی میں وہ قیمتی کیک ہے چاچو نے کوئی کیک نہیں ویسا بشیر لالے کلے پن کیک انو کھلتا تو کیر استاد خیرلانتی تے تو کیک گن ما وہ مزے دی کیک دیکھو چکھو نہیں میں نہ کندا کہ ببل کھانا ودا میں نہیں. تو دوستو اس ٹائم اسا پہنچ چکے اسمیل استاد دی دکان تے تینو کمپیوٹر لگا پیا تے انو اسمیل استاد بیٹھے اسمیل استاد ہاتھ لے سے اسمیل استاد دا کیک کھاؤں چا عمر کو کیک کھا اسمیل استاد لا ضرور بہت مزے تے کیک کھاسو. ہاں انٹرویو دے یار اسمیل استاد میں موجود ہیں. اسمیل استاد کمپیوٹر تے بیٹھے تے اسمیل استاد کیویں مزہ آنا تے استاد کیویں دوستو خیر پیا تے ٹھیک ٹھاک چنگے ودے
ایک رات دی ویڈیو ہے ہاں یار اس کو میں آدھا رانا لنک ہوا بڑا سارا کو انٹرویو گنوان انشاءاللہ بڑا سو یاد تیرے لا ضرور بہت بہترین ہے ویڈیو بڑھاندا ہے بڑا کیوٹ چھوڑ ہے ماشاءاللہ محلے دا وسبے دا بہت ہی خیال رکھیندا ہے ہاں ماشاءاللہ جی جی دکھاں سکھاں دی ویڈیو بڑی جلوندا ہے ہاں اس ٹائم حال ہے کیونکہ سویل ہے نا اتو زیادہ جویں رش تھیندا ویندے گاہک واتے جویں چرک تھیندا ویندے زیادہ سے زیادہ گاہک کھاون لگ پیندے جی جی گال ہوا ہے گال سمجھنا تسا آپ ہے کیونکہ رات دا ٹائم تے ان ٹک ٹاک گا تسمیل تے استاد تیسا جلدے پے مطلب کہ میں گلی دے وچ ودا تے ہن اسا گو تے وینے پے تے ویڈیو اگر تو ساری ویڈیو تو اگر مزہ نہیں کرن پے تو دوستو رات دا ٹائم ہے تے سارے موبائل دا رزلٹ یہ چنگا کونے عمر کو پوچھدا سارا موبائل کہہ رہا عمر سارا موبائل کہہ رہا میں تے ایپل لگدا ہے سیب والا موبائل ایپل والا سیب والا ہو گیا تو ساڈا بخار شریف بہت چنگا ہو گیا لیکن یہ ساڈا موبائل ہے ٹیکنو دا ہاں ٹیکنو دا موبائل سمجھ کمپنی نہیں نہیں میرے ابو بڑے تو دوستو اس ٹائم عمر میرے نال ہوتا ہے تے عمر دا منہ کا چھبے رکھا ہوتا ہے یار تا تو اوڑا منہ نہیں دی گلا یا وصل نہیں تھی اندے وچ چھلڑ یار میڈم عمر کو تھوڑی برے گئی ہے جو عمر کو شاید ہی لگ گئی ہے جو ہر ہٹی تے وین جیسے کلپ بناون تو عمر شاید گندا ہے کلپ دے پیچھے میں کو 3 روپے دی لگ گئی میں کی ارمان بھی اگیا درمان یار اے اتنے قربانی 3 روپے میں تو 3000 یار اسے سر آئی رات دا بڑا یہ ہم لوگ او یار ہم لوگ نہیں آج رات دا بڑا ایسے ہم لوگ او ان کو ملی یار ہم لوگ نہیں سے کیشا میں سنے آج دا رات دا بڑا ویلوگ اچھا ویلوگ اس آج رات دا بڑا ہم لوگ ویلوگ تے ایسا ویلوگ بڑا ہے وہ قیمتی سارا بڑا ہے تے وہ مزے دا بڑا ہے شے میں گدی سے دکاناں تے گئے تو دوستو تھوک اپنا شہر دکھایا سے تے ساری تھوڑی دیری ویڈیو بناون دا مقصد ہے کہ رات کو سارے شہر کی ہوندا تو دوستو اگلی ویڈیو انشاءاللہ جڑے سے بنانے پینا او تو میں شہر دے جے دکاناں تے لکھیا سا تے اپنے شہر دی وسو میں اکثر دکاناں تو شہر دے نہیں لکھیاں تے مطلب کہ جڑے ساری شہر دی مشہور جیاں تے جتھے زیادہ رش ہوندے او اگلے ویلوگ ایتھوں کلا ضرور لکھیا سو عمر پتریری میں گال ہے بہت مزے گال ہے تو دوستو اگر تھوک ساری اج دی ویڈیو مزہ کیتا تو پلیز میں انگوٹھا میں مرے تو تے سبسکرائب کرو عمر انہاں کو سبسکرائب کرو سے میں انگوٹھے مرے ہاں سبسکرائب کرو تے دوستو اگر تھوک ساری ویڈیو مزہ نہیں کیتا تو میرا قصور کو نہیں یار کیونکہ موبائل دا رزلٹ ٹیم ہے تے ہن اللہ خیر کرے بات تو دوستو اج دی اگر تھوک ویڈیو والله میں ایک دفعہ دا پہ مزہ کیتا ہے تو سارے چینل کو لائک دفعہ سبسکرائب کرے سو تے انشاءاللہ اگلے ولاگ دا انتظار کرے سن نا ہاں ہاں انتظار کیونکہ کرے سو کیونکہ اگلا ولاگ سارا بوٹنگ مزے دا بنا قیمتی بڑسی تے پورے شہر دا ساری کیا ہاں پورے شہر دا تو دوستو اگلی ساری ویڈیو آون تک تسیں انتظار کرے سو تے دوستو اج کل میں دے دا پیاں تھوڑا فوکس بہت گھٹ گیا سارے چینل تو یار پلیز صحیح ہے کو سبسکرائب کیتا کرو تے لادا ویڈیو ڈیٹھی کرو ایویں گال پھر مزہ آ بہت مزہ آیا بہت مزہ سبسکرائب کرو ویسے رات بہت آج رات لے بہت مزہ آیا پھر خان دیاں دا ولاگ مزہ دے اتنی زیادہ اس سارے چینل کو سرپرائز کرے ہاں سرپرائز کرے سو